اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا کثیرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى آمنت بالله صدق الله العظيم
آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا چاندنی عبداللہ دا ہے بے مثال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سوہنا طاغہ پیشانی ہے یاسین دا سہرائے نشرہ سینائے والفجر دا چہرائے زلف دا کی پچھنے زلف دا کی پچھنے ہر بال بڑا سوہنا زلف دا کی پچھنے ہر بال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سوہنا ویکھ کے سوہنے نو ویکھ کے سوہنے نو دل پھڑ لے دائیاں نے آکھے اسادیاں نو رل مل کے مائیاں نے ویکھ کے سوہنے نو دل پھڑ لے دائیاں نے آکھے اسادیاں نو رل مل کے ساریاں نے جیڑا آجی آیا جیڑا آجی آیا او تیرے نال بڑا سوہنا جیڑا آجی آیا او تیرے نال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا ہو گئیاں سب دوریاں ہر گل اج مک گئی ہے سادیاں پئی آکھے میری غربت مک گئی ہے سادیاں پئی آکھے میری غربت مک گئی ہے حال کی پوچھ دیاں جے حال کی پوچھ دیاں جے او میرا حال بڑا سوہنا حال کی پوچھ دیاں جے او میرا حال بڑا سوہنا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سوہنا ربیع الاول دا انعام مہینہ سی گود چ آمنہ دی جدو پاک نگینہ سی ربیع الاول دا انعام مہینہ سی گود چ آمنہ دی جدو پاک نگینہ سی او دن تے او ماں او دن تے او ماں او سال بڑا سوہنا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سوہنا آمینہ مائی دا ہے لال بڑا سوہنا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سوہنا طاغہ پیشانی ہے یاسین دا سہرائے نشرہ سینہ ہے والفجر دا چہرہ ہے زلف دا کی پچھنے زلف دا کی پچھنے ہر بال بڑا سوہنا
زلف دکی پچھنے ہر بال بڑا سونا چاند عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چاند عبداللہ دا بے مثال بڑا سونا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو، بھائیوں، بزرگوں، قابل احترام عزت دلائیں اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بے نظروں نکال کے اسانو اپنے پاک اور مقدس گھر وچ جمع ہون دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا تذکرہ خیر فرمایا، الم یجدک یتیما فآوا، اے محبوب اساں تانوں یتیم پیدا فرمایا۔ پوری کائنات اندر اللہ رب العالمین نے انسان نو افضل اور اعلیٰ بنائے، پھر انبیاء کرام نو افضل اور اعلیٰ بنائے، پھر انبیاء کرام دے وچوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نو سب تو زیادہ افضل اور اعلیٰ بنائے۔ نبی پاک دے آن تو پہلا مکہ مکرمہ اندر جہالت دے ڈیرے، لڑائیاں جھگڑے قتل و غارت، جانوراں نو پانی پلان تے لڑ پینا، آپس اندر چھوٹی چھوٹی بات ایک دوسرے نو قتل کر دینا، یہ حالات سن۔ اور مکے اندر دو بھائیاں دی سرداری سی قریش خاندان دے اندروں، ایک دا نام مطلب، دوسرے دا نام عتبہ۔ مطلب دی ذمہ داری سی برادری والیاں دے جھگڑے جھگڑے نبیڑنے، فیصلے کرنے، برادری والیاں دے معاملات نو ویکھنا۔ عتبہ دی ذمہ داری سی مکے آن والے ہر بندے نو کھانا کھلانا، حج کرنے والے حاجیاں دے جانوراں دا خیال رکھنا، انہاں دے پانی دا انہاں دے چارے دا خیال رکھنا۔ ایک دفعہ انج ہویا، مکے دے اندر قحط سالی آ گئی، جڑے حاجی آئے سن انہاں واسطے کوئی اناج نہیں سی، لوگ بھوکھن تے تڑپ رہے سن۔ عتبہ شام دے علاقے اندر گیا، اتھوں کچھ روٹیاں لے کے آیا، ایک جانور ذبح کیتا، ذبح کر کے دا گوشت بنایا، گوشت بنا کے نا سالن تیار کیتا تے بہت سارا شوربے والا سالن بنایا، او دے چ روٹیاں سٹیاں، روٹیاں سٹ کے اس کھانے نو آندے نے سرید۔ اے نبی پاک بھی کھانا بڑا پسند کرتے سن، سرید دا کھانا یعنی شوربے وچ روٹیاں نو پگو کے کھانا۔ جدو حاجیاں نے کھانا کھادا، عتبہ کتے گزریا، کسی نے پوچھیا یار ہے کون ہے؟
دوسرے نے آکھیا اے ہاشم ہے، اے وہی بندہ ہے جنہیں آپاں نو شام وچوں روٹیاں لے آ کے شوربا بنا کے اودے وچ پگو کے شریف دا کھانا کھلایا ہے۔ ہاشم دا معنی ہے روٹیاں سالے اندر پگو کے کھلان والا۔ یہ کوئی نام پھر پک گیا، یہ کوئی نام لوکاں دی زبان تے آ گیا۔ ہاشم یسرب اندر گیا، شام دے علاقے ال جا رہے سی، یسرب اندر شادی کی تھی، اور کچھ دنوں دے یا مہینیاں دے بعد انہوں پتہ چلے اللہ تعالیٰ نے میرے گھر وچ کرم فرما دیتا ہے۔ اگلا سفر شروع کیتا شام دا، جدو شام پہنچیا تے بیمار ہو گیا۔ اپنے قافلے والیاں نو آکھیا جدو تسی جاؤ نا مکے، میرے بھائی نو کیا جے مطلب نو بھی میں شادی کرائی سی یسرب اندر، ہو سکتا ہے میں واپس نہ جا سکاں، تے میں اگر فوت ہو جاواں تے میرے اوتھے بیٹی پیدا ہوئے یا بیٹا، او خون ہے ساڈا خاندان ہے، اس بچی یا بچے نو لے کے مکے آ جائے۔ ہاشم شام اندر وفات پا گیا۔ قافلے والیاں نے آ کے مکے مطلب نو دو خبراں دتیاں، ایک خبر او دے بھائی دی جدائی دی، دوسری خبر کہ تیرے بھائی نے یسرب شادی کی تھی، او دے اس عورت دے ہاں اللہ نے بیٹا دیتا ہے، اس بیٹے نو جا کے لیا۔ مطلب اپنے سواری تے سوار ہویا، یسرب اندر گیا، بچے نو نال لیا۔ اس بچے دا نام سی شیبہ۔ ماں نے اے دا نام شیبہ اس وجہ تو رکھیا سی، اے دے جڑے متھے دے وال سن نا او پیدائش تو ہی سفید سن، یعنی جدو شیبہ پیدا ہویا نا ادو تو ہی متھے دے وال سفید سن، تے ماں نے آکھ دیتا سفید بالاں والا، یعنی شیبہ دا معنی ہے سفید بالاں والا۔ اس بچے نو جدو مطلب لے کے مکے آیا، مکے دے اندر کسی نے پوچھیا اے بچہ کون ہے، اسی تے آج تک نہیں ویکھیا کون ہے؟ دوسرے نے آکھیا اے عبد المطلب ہے، یعنی مطلب دا بندہ یا مطلب دا بھتیجا یا او دا غلام یا او دا مہمان، انہوں نے کیا عبد المطلب۔ اس تو بعد ایک ہوئی نام پک گیا، لوگ ایک ہوئی نام سدن لگ گئے عبد المطلب۔ اصل نام کی سی شیبہ، اصل نام سی شیبہ، پھر نام پک گیا عبد المطلب۔ کچھ دنوں دے بعد جڑا عبد المطلب دا چاچا مطلب سی نا اے بھی فوت ہو گیا۔ ہن آپ نے باپ دی دولت بھی تے چاچے دی دولت بھی آ گئی عبد المطلب کول، ہن یہ سردار ہو گیا سارے قبیلے دا۔ انہیں دعا کی تھی اللہ میرے دو کام ہو جان، ایک کام نہیں 10 پتر دے تے 10 ہی جوان ہو جان، 10 پتر دے 10 ہی جوان ہو جان، اور دوسرا کام یہ کہ مینوں زم دا کنواں بھی مل جائے، میں وہ دی تلاش جاری رکھنا، تو کرم فرما تے کنواں مل جائے۔ یا اللہ 2 منتاں میریاں پوریاں ہو جان، میرا تیرا وعدہ ہے میں ایک پتر تیرے راستے اندر قربان کر دیاں، ایک بیٹا تیرے راستے چ بیت اللہ چ لے آ کے ذبح کر دیاں۔ دونوں منتاں پوریاں ہو گئیاں، عبداللہ نو ذبح کرن لگے، خاندان والے نے روک لیا۔ انہاں کیا اسی اپنے دوترے نو جڑے نانکے سن، انہاں کہ اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا، کوئی اور راستہ نکالو۔ آخر عبداللہ دے بدلے اندر 100 اٹھ ذبح کیتے گئے اور عبداللہ دی جان بچ گئی۔ او دے بعد عبداللہ دے بڑے بڑے رشتے آئے، لیکن عبد المطلب نو کوئی رشتہ پسند نہ آیا۔ ایک دن اپنے بیلی دے گھر گیا، بیلی دا نام ہے وہب، وہب دے گھر کھانا کھان گیا۔ وہب دی بیٹی ہے، جوان ہے، حسین و جمیل ہے، کھانا لے کے آئیے تے نظراں چکائیاں نے، ادب نال سلام آکھے ہے، اکھاں چ حیا ہی حیا، غیرت ہی غیرت، عزت ہی عزت، بڑیاں دا احترام ہی احترام۔ کھانا رکھیا واپس ٹر گئیاں تے عبد المطلب نے آکھیا وہب اپنی دوستی ہے یار انج نہ کریے، دوستی نو رشتے اندر بدل دئیے، میرا عبداللہ بھی بڑا شرمیلا ہے، تیری آمینہ بھی بڑی شرمیلی، میرا عبداللہ بھی بڑے حیا والا، تیری آمینہ بھی بڑے حیا والی، میرا عبداللہ بھی بڑے خاندان والا، تیری آمینہ بھی بڑے خاندان والی، میرا عبداللہ بھی حسب تے نسب دا اچا، تیری آمینہ بھی حسب تے نسب دی اچی، میرا عبداللہ حسب تے نسب دا سچا، تیری آمینہ بھی حسب تے نسب دی سچی۔ کیوں نہ ہوئے میں اپنے عبداللہ واسطے تیرے کو آمینہ دا رشتہ مانگ لواں۔ وہب نے آکھیا جی اگر تانوں یہ رشتہ قبول ہے تے وہب نوں بھی یہ رشتہ قبول ہے۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے عبد المطلب نے آکھیا اے وہب اپنی بیٹی دا رشتہ میرے عبداللہ واسطے دے دے. وہب نوں رشتہ پسند آیا. سیدہ آمینہ دا رشتہ عبداللہ دے نال ہویا. جدو عبداللہ دے نال رشتہ ہویا شادی ہو گئی. مورخین نے لکھیا شادی دے موقع تے عبد المطلب نے بہت سارا گوشت تقسیم کیتا, بہت سارے اٹھ سبا کیتے, بڑیاں خوشیاں تے بڑے چاہ چڑھ گئے نے. جناب شادی دے بعد 4-5 مہینے دے بعد توجہ کرنا غور کرنا عبد المطلب نے اپنے بیٹے عبداللہ نو بلایا ہے. آکھے عبداللہ آ میرے قریب آ جاؤ. عبداللہ قریب آیا وے. جی ابا جان کیا ڈرے؟ فرمایا پترا تیری شادی ہو گئی ہے, ہن تو کرن کمان والا ہے, محنت کرنے والا جوان ہے, آج کرے گا کل نو کھانے گا. اپنی محنت شروع کر دے, کمانا شروع کر دے. بابا میں کس طرح کماواں؟ آکھیا پترا انج کر اے سامان تجارت لے جاؤ, شام دے علاقے وال چلا جاؤ. اللہ تینوں بڑا منافع دے گا, اللہ تینوں بڑیاں کامیابیاں دے گا. اے میرے بیٹے جدو شام دے علاقے والے جانے کامیابیاں تے منافع ملے, جدو واپس آن لگے یسرب دے علاقے اندر رک جانا, مدینے دے علاقے اندر رک جانا. سنیا اس علاقے دیاں کھجوراں بڑیاں مٹھیاں نے, کھجوراں بڑیاں بہترین نے, کھجوراں بڑیاں اعلیٰ قسم دیاں نے. جامعہ تعلیم القرآن اندر آنے والے آؤ, پوری دنیا دے اندروں سب تو بہترین کھجور ملے گی مدینہ منورہ دے اندروں ملے گی. اللہ تعالیٰ ایسا کرم فرما دے وے شہر بھی مدینہ ہو دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ, پھر مسجد نبی ہوئے, بیٹھے مسجد نبی اندر ہوئیے, کتے کھجوراں کھائیے, کتے زم پیویے. اللہ ایسا کرم فرما دے وے. توجہ کرنا غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بابا عبداللہ چلے ہے سامان تجارت واسطے, قافلہ چل پیا جاؤ. جنہیں سامان تجارت واسطے جانا ہے عبداللہ بھی تیار ہو گیا. سیدہ آمینہ نال 2-4 گلاں کیتیاں. آمینہ میں جلدی واپس آ جاواں گا, میں دعاواں بھی کردا رہواں گا. اللہ ساڈے گھر اندر کرم فرما دے وے, اللہ ساڈے گھر اندر فضل فرما دے وے. عبداللہ نے سفر شروع کیتے. سیدہ آمینہ نے دعاواں دینا رخصت کیتا. توجہ کرنا غور کرنا. قافلہ چلتے ہیں جدو شام دے علاقے اندر چلا گیا, شام دے علاقے اندر اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ نو بڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد محترم نو بڑا منافع نصیب فرمایا, بڑیاں کامیابیاں نصیب فرمائیاں نے. شام دے علاقے اندر عبداللہ نے بڑا منافع کمایا ہے. منافع کما کے واپس آ رہے نے. ادھر قافلہ واپس چلے آؤ. چلدے ہیں جدو یسرب دی سرزمین تے پہنچے آؤ, مدینہ منورہ دے قریب پہنچے آؤ. عبداللہ نے آکھیا قافلے والے ہو اپنا قافلہ اسی مقام تے ٹھہرا دے وہ. میرے بابا نے وصیت کی تھی عبداللہ جدو شام تو واپس آنے یسرب دے اندر کھجوراں لے کے آنیاں نے, تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا, تیرے آن دا بھی فائدہ ہو جائے گا. جاندے ہیں سامان تجارت شام اندر فروخت کرے گا, واپسی دے کھجوراں لے کے آئے گا. ایک کھجوراں مکہ مکرمہ دے اندر فروخت کیتیاں جان گیاں. جدو مکہ مکرمہ دے اندر فروخت کیتیاں جان گیاں انہاں دا بڑا منافع ہوئے گا, بڑیاں کامیابیاں ملن گیاں. ادھر عبداللہ یسرب دے مقام تے رکے ہے. عبداللہ دیاں طبیعتاں خراب ہو گئیاں. ادھر سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے ہاں کرم فرمائے, اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا ہے. اللہ دیاں میرے تے کرم نوازیاں ہو گئیاں نے. سیدہ آمینہ خوش نے, اپنے بیڑے اندر ٹہل رہیاں نے, اپنے
بیڑے اندر چل رہی نے نالے انتظار پہ کر دیا نے کیڑا بیلا ہوئے تے عبداللہ واپس آوے عبداللہ واپس آوے میں سب تو پہلا ایک خبر عبداللہ نو سناواں گی عبداللہ نو میں مبارک دیاں گی اوے نوجوانوں تے بزرگوں جان دیو نا شادی دے بعد ہر مرد دا دل کردا ہے اللہ میرے گھر اندر پتر عطا فرما دے وے اللہ میرے گھر اندر دھی عنایت فرما دے وے میرا گھر خالی نہ رہے اللہ رونقاں لا دے وے دھیاں پتراں دیاں بہاراں ویکھاں دھیاں پتراں دیاں خوشیاں ویکھاں دھیاں پتراں دے نصیبے ویکھاں ادھر سیدہ آمینہ نے خبر ہو گئی کہ اللہ نے کرم کیتا ہے سیدہ آمینہ بڑیاں خوش نے بڑیاں راضی نے روزانہ انتظار کر دیاں نے روزانہ پوچھ دیاں نے لوگوں او جڑا قافلہ شام گیا سی کدوں واپس آنے اس قافلے نے کدو واپس آنے دل اندر خیال آیا آمینہ اینج عبداللہ آئے گا عبداللہ نے مبارکہ دیاں گی عبداللہ تینوں مبارک ہوئے اللہ تعالیٰ نے تینوں باپ بنا دیتے اللہ نے تیرے گھر اندر فضل فرما دیتے اللہ نے تیرے گھر اندر کرم فرما دیتے جدو عبداللہ نے مبارکہ دیاں گی عبداللہ کڈا راضی ہوئے گا عبداللہ کڈا خوش ہوئے گا پتہ ہے نہ جدو گھر وچوں خبر ملے اللہ تعالیٰ نے میرے گھر دے اندر کرم فرما دیتے ادو کنیاں خوشیاں تے کنے چاہ ہوندے نے باپ تے ادو ہی سوچن لگ جاندا ہے میں اپنے بچے واسطے فلاں چیز لواں گا میں اپنے بیٹے واسطے فلاں چیز خریداں گا توجہ کرنا غور کرنا ادھر سیدہ آمینہ انتظار کر رہی نے ادھر عبداللہ یسرب دی سرزمین تے بچ نہ سکیا شفا یاب نہ ہو سکیا بیماری بڑھدیاں عبداللہ وفات پا گیا جدو عبداللہ وفات پا گیا قافلے والے ہم نے عبداللہ نو دفنایا عبداللہ نو دفنا کے اپنا قافلہ کے تورے ہے چلتے ہیں جدو مکہ مکرمہ دے قریب پہنچے نے ایک آنے والا آیا ہے آ کے آواز دین دے مکے والے او جڑا قافلہ شام دے علاقے وال گیا سی ان قریب مکہ مکرمہ دے اندر داخل ہونے والا ہے آ جاؤ فلاں مقام تے آ جاؤ اپنے قافلے والے نو لے کے چلے جاؤ انہاں دا سامان تجارت لے کے چلے جاؤ ہر کوئی باہر نکلے آ کسی تاجر دا باپ باہر آیا کسی تاجر دا بھائی باہر آیا کسی تاجر دا بیٹا باہر آیا سیدہ آمینہ تیار ہو گئیاں نے سیدہ آمینہ نے سونا جوڑا پہنے ہے سیدہ آمینہ تیار ہوئیاں نے انج کر کے چلتے ہیں اس قافلے دے قریب پہنچیاں نے کتے سجے نظر مار دیاں نے کتے کھبے نظر مار دیاں نے کتے سامنے نظر مار دیاں نے پر سیدہ آمینہ نو عبداللہ دا چہرہ نظر نہ آیا عبداللہ دا مکھڑا نظر نہ آیا قافلے والے اپنے گھران تر پے ایک آدمی آیا انہیں اونٹنی دی مہار آمینہ دے ہاتھ اندر پھڑا دیتی سیدہ آمینہ نے تکیا اونٹنی آ گئی ہے تے میرا عبداللہ نہیں آیا سوار نہیں آیا سواری آ گئی ہے سیدہ آمینہ فرما دیا نے قافلے والے ہو جدو تسی شام دے علاقے وال گئے سو ادو میرا سر تاج عبداللہ نال گیا سی اج واپس آئے ہو تے عبداللہ نظر نہیں آ رہا میرے عبداللہ دی خبر دے وہ نا میں کی کرنا ہے سامان تجارت نو میں کی کرنا ہے اونٹنی دی مہار نو میں کی کرنا ہے دولتاں تے کوٹھیاں نو مینوں دسو نا میرا سر تاج عبداللہ کیوں نہیں آیا کسی نے آکھیا نہیں آمینہ کی پوچھنی ہے عبداللہ تے یسرب دی سرزمین تے وفات پا گیا یسرب دی سرزمین تے اللہ تعالیٰ نو پیارا ہو گیا سیدہ آمینہ نے سنیا میرا سرتاج عبداللہ وفات پا گیا ہے بی بی آمینہ فرماتی ہیں لوگوں میرے قدمہ تلو زمین نکل گئی مینوں انج لگیا جویں میری دنیا اجاڑ ہو گئی ہے جس عورت دا سہاگ لٹ جائے اس عورت دی دنیا برباد ہو جایا کر دی ہے سیدہ آمینہ فرماتی ہیں میری آنکھیں چانسو آ گئے زاروں کی تار روئی جا رہی ہیں نالے فرماتی ہیں اے عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ عبداللہ میں تینوں مبارکاں دیندی عبداللہ تو کڈا راضی ہوندا عبداللہ تو کڈا خوش ہوندا عبداللہ تینوں چاہی چڑھ جاندے کنیاں دعاواں کردا سیں اللہ ساڈے گھر اندر کرم فرما دے وے اللہ ساڈے گھر اندر فضل فرما دے وے اے عبداللہ اللہ نے فضل فرمائے پر تو نظر نہیں آیا اے عبداللہ تو موت نو اپنے سینے تے نال لا لیا مگر مکہ مکرمہ دے اندر آنا پسند نہ کیتا سیدہ آمینہ روندیاں اپنے گھر اندر چلیاں گئیاں جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ارد گرد آنے والے ہو معزز مہمانوں
سیدہ آمینہ جدو اپنے گھر اندر گئیاں نے مورخین نے لکھیا ادھی رات دا ویلا ہوندا بی بی آمینہ اٹھ کے بیٹھ جایا کردیاں سن ساری ساری رات روندیاں گزار دینی رو کے فرمایا کردیاں سن اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی سکھاں دے اندر گزاراں یا دکھاں دے اندر گزاراں میں تے اپنی زندگی گزار لواں گی چنگے دن ہون گے پھر بھی گزر جان گے مندے دن ہون گے پھر بھی گزر جان گے پر عبداللہ اے جڑا تیرا شہزادہ ہے اے جڑا تیرا لال دنیا تے آنے والا ہے اس بچے نو اپنے سینے دے نال کون لگائے گا اس بچے دے متھے بوسا کون کرے گا اس بچے واسطے کھلونے کون لے کے آئے گا اس بچے دے نال مٹھیاں گلاں کون کرے گا انگلی دے نال لگا کے ویڑی اندر چلنا کون سکھائے گا اوے جوانوں تے بزرگوں جان دے ہو نا بیٹا فرمائش کر دے ابو جان انج دے کپڑے خریدنے نے ابو جان میں سائیکل لینی ہے ابو جان میں موٹر سائیکل لینا ہے ابو جان میں انہیں پیسے لینے نے اسی کنے چاواں دے نال اپنی اولاد دے چاہ پورے کرنے ہیں سیدہ آمینہ فرما دیے نے عبداللہ اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی پر آن والے بچے نو سینے نال کون لگائے گا میری تے جمی دی ہے سو گزر جائے گی پر ایسا بچہ جڑا دنیا تے قدم رکھے تے باپ دا چہرہ اس دکھ دا اس غم دا اس عورت نو پتہ ہے جدا سہاگ اجڑ جائے یا اس عورت نو پتہ ہے بیٹا دنیا تے تشریف لے آئے تو خامن دنیا تو رخصت ہو جائے دعا کرو جنہ دے والدین زندہ نے اللہ والدین دی قدر کرنے والا بنائے کہ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا دس خاں انج دا حوصلہ ہور کندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے کندے باپ دے کندے باپ دے بچپن دی اسواری سیں پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سیں کندے باپ دے بچپن دی اسواری سیں پینگ ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سیں پتران دے دکھ کدے بھی باپ نہیں سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے جدو باپ ٹر جائے پھر بندہ کنوں ستائے کنوں تنگ کرے جھگڑے کدے نال کرے حصے کدے نال ونڈے تے فرمائشاں کنوں کرے تے کون فرمائشاں پوریاں کرے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے گل گل دے نال جیڑا کدے نال لاؤ گے بچیاں دی ہر گلی باپ سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے
سیدہ آمینہ فرماندیاں نے گھر دے اندر رات نو اٹھنا، اٹھ کے رون لگ جانا، خیال آنا بھی اے میرے بچے دا کی بنے گا، کیویں دی زندگی گزرے گی۔ ایسے حالات اندر جدو مکے اندر ظلم، زیادتی، بدماشی، عیاشی، لڑائی جھگڑا، جہالت اور ہر طرف جہالت ہی جہالت، اس علاقے اس معاشرے اندر میرا بچہ جدو دنیا تے آئے گا تے کنج دی زندگی گزارے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ سیدہ آمینہ نے رات نو اٹھ کے فرمایا کرتی ہیں سن عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے، میں سارے خاندان اندر نظر ماریے، عبداللہ مینوں تیرے تو چنگا کوئی جوان نظر نہیں آیا، تیرے تو اعلیٰ کوئی جوان نظر نہیں آیا۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، ارد گرد آنے والے ہو، معزز مہمان ہو، خاندانی عورت ہوئے، خاندانی بیوی ہوئے، اپنے خامن دا گیلا نہیں کر دی، اپنے خامن دا شکوہ نہیں کر دی، اپنے خامد نو برا بلا نہیں آکھ دی، اپنے خامد نو لان تان نہیں کر دی۔ انہوں پتہ ہوندا ہے میرا سر تاج ہے، اللہ نے دی تابعداری دا مینوں حکم دیتا ہے، میں خامد دی نافرمانی کراں گی، گویا اپنے رب دی نافرمانی کراں گی۔ سونے مصطفیٰ نے حکم دیتا ہے اگر میں خامد دی نافرمانی کراں گی، میں آمینہ تے لال دی نافرمانی کراں گی۔ خاندانی عورت ہوئے اپنے خامد دے عیباں تے بھی پردے پا لیندی ہے، اگر خاندانی عورت نہ ہوئے گل نامی ہوئے ایویں ہی اپنے خامد نو لان تان کر دی رہے گی، اپنے خامد نو برا بلاک دی رہے گی۔ سیدہ آمینہ فرماندی نے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے، مینوں تیرے تو چنگا جوان کوئی نہیں نظر آیا، تیرے تو اعلیٰ اخلاق والا کوئی نظر نہیں آیا، اعلیٰ کردار والا کوئی نظر نہیں آیا، پر اے عبداللہ میں اپنی زندگی ایویں گزاراں گی، میں تیرے بچے نو پالاں گی، میں تیرے بچے نال پیار محبت کراں گی۔ ادھر آواز ہے یہ آمینہ کیوں روئی جا رہی ہیں، تیری آنکھاں کیوں برس رہی ہیں؟ سیدہ آمینہ فرماندیاں نے آواز دین والے میں تینوں ویکھیا نہیں ہے، تکیا نہیں ہے۔ دو روایات ملدیاں نے، ایک روایت اندر آواز آئی، دوسری روایت اندر خواب اندر پیغام ملے آمینہ رویا نہ کر، پریشان نہ ہویا کر۔ کیوں پریشان ہونی ہے؟ آکھیا کیوں نہ پریشان ہوا، اے جڑا بچہ دنیا تے آنے والا ہے، ایدا باپ دنیا تو ٹر گیا، ایدیاں خوشیاں ختم ہو گئیاں، ایدیاں بہاراں ختم ہو گئیاں، کون انہوں سینے نہ لگائے گا، کون دے متھے بوسا کرے گا، کون دے واسطے کھلونے لے کے آئے گا، کون دے واسطے کپڑے لے کے آئے گا، کون دے رہن سہن دا خیال کرے گا۔ آکھیا نہیں آمینہ غم نہ کر، پریشان نہ ہو، آمینہ تیری گود اندر جڑا بچہ آنے والا ہے یہ عام بچہ نہیں ہے، بلکہ ایدا چرچا مشرق اندر بھی ہوئے گا، ایدا چرچا مغرب اندر بھی ہوئے گا، ایدا چرچا شمال اندر بھی ہوئے گا، ایدا چرچا جنوب اندر بھی ہوئے گا۔ نہیں آمینہ غم نہ کر، جنات اندر بھی ایدا چرچا، انسان اندر بھی ایدا چرچا، درندے اندر بھی ایدا چرچا، پرندے اندر بھی ایدا چرچا، زمین اندر بھی ایدا چرچا، آسمان اندر بھی ایدا چرچا، جبرائیل کرے تے ایدا چرچا، میکائیل کرے تے ایدا چرچا، اسرائیل کرے تے ایدا چرچا، اسرافیل کرے تے ایدا چرچا۔ نہیں آمینہ غم نہ کر، رب دی جنت دے جنت دے اندر چرچا ہے تے تیرے بچے دا۔ آمینہ سن لا، جدوں تک خدا دی خدائی ہوئے گی ادوں تک مصطفیٰ دی مصطفائی ہوئے گی۔ آمینہ اے کوئی عام بچہ، اے تے بڑی شان والا ہے، اے تے بڑے مقام والا ہے، اے ہو جیا تے کائنات وچ نہ کوئی آیا ہے، نہ قیامت تک نہ آیا ہے تے نہ قیامت تک کوئی آ سکتا ہے، کیونکہ محبوب جیسا رب نے بنائے، محبوب جیسا رب نے بنائے کوئی نہیں۔ مورخین نے لکھے ہے سیدہ آمینہ نو کچھ حوصلہ ہویا جدو یہ پیغام ملیا۔ دوسری روایت آپ دے دادا نو خواب آئی، خواب اندر ویکھیا
میرے جسم دے وچوں ایک بڑی خوبصورت زنجیر نکلی ہے. اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لیا, پوری دنیا نو. تے خواب دی تعبیر پوچھی نا تے دسن والیاں نے دسیا کہ تیرے خاندان وچوں ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جدا آسمان تے نام احمد ہوئے گا, زمین تے نام محمد ہوئے گا صلی اللہ. مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں, مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں, مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں, رب اگے سجدے خدایاں پہ گیاں, رب اگے سجدے خدایاں پہ گیاں, مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں. تو جنہاں دی گٹھڑی چک کے ٹر پیوں, تو جنہاں دی گٹھڑی چک کے ٹر پیوں, حق دی راہ تے پھر او مائیاں آ گیاں, حق دی راہ تے پھر او مائیاں آ گیاں, مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں, رب اگے سجدے خدایاں پہ گیاں, رب اگے سجدے خدایاں پہ گیاں. باطل مٹا حق دے ڈنکے بج گئے, باطل مٹا حق دے ڈنکے بج گئے, کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں, کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں, مصطفیٰ آ گئے, مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں, رب اگے سجدے خدایاں پہ گیاں. آمینہ دا چن عظمتاں لے گیا, آمینہ دا چن عظمتاں لے گیا, جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیاں, جھوٹ تے سچ وچ جدائیاں پہ گیاں, مصطفیٰ آ گئے دہائیاں پہ گیاں, رب اگے سجدے خدایاں پہ گیاں. آکھیا آمینہ اے بچہ کوئی عام نہیں, جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ, دیوانے پروانے توجہ کرنا. سیدہ آمینہ نو کچھ حوصلہ ہویا ہے, علم یجد کا یتیمن فآوا, پھر او ویلا بھی آیا ربیع الاول دے مقدس مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے نے. امام کائنات جدو اس کائنات اندر آئے, میرے محبوب پیغمبر کائنات اندر آئے نے, سیدہ آمینہ نو دائی نے آکھیا نہیں آمینہ مبارک ہوئے, مبارک ہوئے, اللہ نے تنوں بیٹا نصیب فرمایا ہے, اللہ نے تنوں پتر نصیب فرمایا ہے. وہ جوانوں تے بزرگوں جدو کسی عورت نے خبر دیتی جائے مبارک ہوئے, اللہ نے تیرے بطن وچوں بیٹا نصیب فرمایا ہے, اے دیاں 9 مہینے دیاں تکلیفاں تے درداں ختم ہو جاندیاں نے, دکھ تے پریشانیاں ختم ہو جاندیاں نے, اس عورت دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے. سیدہ آمینہ نو خبر ہوئی ہے, آمینہ مبارک ہوئے, اللہ نے تنوں بیٹا عنایت فرمایا ہے. آمینہ دے چہرے تے مسکراہٹ نہیں آئی بلکہ اکھاں دے وچ آنسو آ گئے, اکھاں وچ آنسو آ گئے. ڈونگیاں سوچاں دے اندر آمینہ پہ گئی, ڈونگیاں پریشانیاں اندر مبتلا ہو گئی ہے. آیا ابو جہل آیا, آکھیا آمینہ مبارک ہوئے, ابو لہب آیا, آمینہ مبارک ہوئے, عتبہ آیا, آمینہ مبارک ہوئے. عبد المطلب نو پتہ چلیا او جڑا میرا لال عبداللہ دنیا تو
رخصت ہو گیا او دے گھر اندر اللہ نے بیٹا نصیب فرمایا ہے اللہ نے پتر نصیب فرمایا ہے عبد المطلب دوڑ پیا دوڑ دیا سیدہ آمینہ دے گھر اندر آیا آکھیا نہیں آمینہ مبارک ہوئے لیا میرا پوترا میریاں باواں دے اندر دے دے میرا پوترا میریاں باواں دے اندر دے دے بیٹا دنیا تو ٹر جاوے پتہ ہے نہ او دی اولاد نال کنا پیار ہوندا ہے او دی اولاد نال کنی محبت ہوندی ہے انج کر کے عبد المطلب نے اپنے پوترے محمد نو اٹھایا صلی اللہ علیہ وسلم کتے ہاتھ پیا چوندا ہے کتے متھے بوسا پیا کردا ہے آکھیا نہیں آمینہ تیرے پتر دے ہاتھ دے میرے عبداللہ ورگے نے تیرے بیٹے دا چہرہ تے میرے عبداللہ ورگا ہے تیرے بیٹے دیاں اکھاں تے میرے عبداللہ ورگیاں نے نہیں آمینہ اے تے میرے عبداللہ تو ہی بہتا سونا ہے انج کر کے نظرہ ماریاں سیدہ آمینہ زاروں کی تار ہوئی جا رہی نے آکھیا نہیں آمینہ جس عورت دے ہاں بیٹا پیدا ہوئے او تے بڑی خوش ہوندی ہے او تے بڑی راضی ہوندی ہے آمینہ تیریاں اکھاں کیوں برس رہی نے آمینہ تو کیوں روئی جا رہی ہے آکھیا وے عبد المطلب کی پوچھن ہے آج ابو جال آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے ابو لاب آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے عتبہ آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے تسی آئے ہو تسی آکھیا آمینہ مبارک ہوئے میں یہ گل پہ سوچنی ہاں کاش آج میرا عبداللہ زندہ ہوندا کاش آج میرا عبداللہ زندہ ہوندا میرا سر تاج ہوندا لوکی انہوں مبارکہ دیندے عبداللہ مینوں مبارک دیندا عبداللہ دے چہرے تے کنیاں خوشیاں ہوندیاں عبداللہ کیڈا راضی ہوندا میں تے اپنے سر تاج نو یاد بھی کرنی ہاں جتھے لوکی اینے راضی نے اوتھے محمد دا بابا کنا راضی ہوندا محمد دا باپ کیڈا خوش ہوندا آکھیا نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو رب دی فیصلے تے راضی رہ میں تیرے بیٹے نال اپنے پتر عبداللہ تو بھی زیادہ پیار کراں گا میں عبداللہ تو بھی زیادہ اپنے پوترے نال پیار کراں گا اور ویسے فطرتی عمل بھی ہے پتر بھی بڑا پیارا ہوندا ہے پر پتر وچوں جڑی اولاد ہوے او زیادہ دادے نو پیاری ہوندی بس اوقات انج ہو جاندا ہے کہ وہ اپنے پوترے دے پیچھے اپنے پتر نال لڑ پیندا ہے خبردار بھائی بچے نو کچھ نہ آکھی خبردار پہ ہاتھ نہ چکی اتوں محسوس ہوتا ہے بھی ابا جی میرے نالوں زیادہ میری اولاد نال محبت یہ فطرتی عمل ہے تے آکھے آمینہ میرا عبداللہ تے ٹر گیا سامان تجارت واسطے گیا سی نہیں بچیا پر یاد رکھ میں تیرے محمد نو کدے دکھ آن دیاں گا کہ چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں پھر کہو گا سبحان اللہ چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں کھلے نے پھول دے گلیاں ہزاراں مسکرا پیاں بڑی خوش بخت اوٹا چی سواری کمیل والے دی بڑی خوش بخت اوٹا چی سواری کملی والے دی حلیمہ ہاتھ جدو پھڑیاں حلیمہ ہاتھ جدو پھڑیاں مہاراں مسکرا پیاں حلیمہ ہاتھ جدو پھڑیاں مہاراں مسکرا پیاں کھلے نے پھول دے گلیاں ہزاراں مسکرا پیاں چمن دا آ گیا مالی بہاراں مسکرا پیاں کھلے نے پھول دے گلیاں ہزاراں مسکرا پیاں کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ امام الانبیاء آئے امام الانبیاء آئے امام الانبیاء آئے قطاراں مسکرا پیاں
امامُ الانبیاء قطاراں مسکرا پیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں چمندہ آ گیا مالی بہاراں مسکرا پیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دادے نے بڑی محبت کی تھی۔ 7ویں دن نبی پاک دا عقیقہ کیتا، رشتہ داراں برادری والیاں بلایا، بلا کے تے دعوت کی تھی۔ بڑی خوشی ہے، بڑا چائے انجی ہے جی میں میرا عبداللہ اللہ نے پھر دے چھڑے ہے، اتنی خوشی تے اتنا چاہ۔ کھانا کھلایا، کھانا کھلان دے بعد فرمایا کہ میں خوشی اس وجہ تو کیتی ہے، عقیقہ اس وجہ تو کیتا ہے، ایک تے سنت ابراہیمی ہے اور دوسرا اللہ نے میرے اس بیٹے دے گھر وچ بیٹا دیتا ہے جڑا دنیا تو رخصت ہو گیا ہے، وفات پا گیا، دی خوشی اندر تے لوکاں نے آکھیا اچھا اسی ایک تے تیرا بچہ بھی ویکھنا ہے، تیرا پوترا بھی ویکھنا ہے، دوسرا او دا نام کی ہے، چلو سانو یاد رہے گا جدوں بھی ملاں گے او دا نام لے کے پکاراں گے۔ آکھیا نام پوچھنا جے، او دا نام ہے محمد صلی اللہ، او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ انہاں کہا محمد دا معنی سب سے زیادہ تعریف کیا گیا، تے اے پتہ نہیں بڑا ہو کے اس قابل بنے گا کہ نہیں بنے گا، اپنے نام دی لاج بھی رکھے گا کہ نہیں رکھے گا، لہذا اے نام نہ رکھ کوئی اور رکھ دے، عبد العزیٰ رکھ دے، عبد المنات رکھ دے، حبر رکھ دے۔ فرمایا نہیں، اچھا وجہ کی ہے؟ فرمایا آؤ تانوں دا دیدار کرانا۔ اج سونے محبوب نو اٹھایا، جدو انہاں دے سامنے کیتا، بھاویں کافر مشرک سن، جدو محبوب دے حسن نو ویکھیا تے ویکھدے ہی رہے، جدو آپ دے چہرے والے ویکھیا نا تے پھر سونے مصطفیٰ نو اللہ میدان معاشر اندر سانو سونے دا دیدار نصیب فرما دے۔ کہ محمد دے چاچے تے بابے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادا نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن نشانی کے آیا، ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا، اے دادا نے سنیا تے اگو سنایا، میں ہے اس دا نام محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے ککارے، محمد دے دادا نو کہندے نے سارے، عبد العزیٰ رکھدا یا عبد المناتی، پھر بھی تا ہوندی کوئی گل باتی، اے ساڈے تے نزدیک اوکھاں تے آ گئے، ایک ہی نام محمد انوکھا جے آ گئے، اے دادا نے سنیا تے اندر صدائے، محمد اٹھا کے گودی لے آئے، لگے کہن سبنو، لگے کہن سبنو، لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو، لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں، جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں، ایڈا سونا نام صلی اللہ، بولو بولو صلی اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وسلم سیدہ آمینہ دی گود اندر وقت گزردیاں پتہ چلے آؤ بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہی نے، مکے وچوں بچے لے کے جان گیاں، ہر عورت نو خبر ہو گئی ہے، ہر عورت اپنے بچے نو تیار کر رہی ہے، سونے کپڑے پہنا رہی ہے، ہر عورت انتظار بھی کر دی ہے، سیدہ آمینہ نے بھی بڑا ناز ہے، سیدہ آمینہ نے بھی اپنے لال محمد نو تیار کی جنہوں کائنات تیرا بنے، ساری کائنات تو سونا بنایا ہے، اینج نبی پاک نے اٹھایا ہے، آمینہ تصور بیاں کر دیاں نے، جڑی دائی بھی میرے پتر محمد نو تک لے گی، پھر چھڑ کے نہیں جائے گی، پھر میرے لال نو لے کے جائے گی، دائیاں پس اندر جھگڑا کرن گیاں، اسی لے کے جانے، توجہ کرنا غور کرنا، جدو دائیاں مکہ مکرمہ دے قریب آئیاں نے، اینج کر کے کدائی آئیے، دروازے تے دستک دیتی ہے، آکھے آمینہ کار اندر بچہ ہے کہ کوئی نہ ہو،
فرمایا بچہ تے موجود ہے، آکھیا بچے دا باپ نظر نہیں آ رہا، بچے دا بابا نظر نہیں آ رہا۔ آمینہ دی اکھاں ڈل پیاں، آکھیا نہیں بی بی اس بچے دا باپ تے دنیا تو رخصت ہو گیا ہے۔ اس دائی نے آکھیا آمینہ وہ بچہ چک کے کی کرنا ہے جن نے اپنے آن تو پہلا اپنے باپ دا سر لے لیا، نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ۔ اس بچے نو چکیاں پیسہ نہیں ملنا، اس بچے نو چکیاں دولتاں نہیں ملنیاں۔ اے دائی چھڑ کے چلی گئی، انہیں سوڑے مصطفیٰ نو تکنا بھی گوارا نہ کیتا، انہیں نبی پاک نو ویکھنا بھی گوارا نہ کیتا۔ دوسری دائی آئی ہے، آکھیا آمینہ بچے دا باپ کوئی نہیں، آکھیا باپ تے وفات پا گیا ہے۔ انہیں آکھیا میں ایسا بچہ نہیں لے جا سکتی، یہ لے جایا مینوں خیر نہیں ہونی، مینوں پیسے تے دولتاں نہیں ملنیاں۔ دائیاں آندیاں گئیاں جاندیاں گئیاں، سیدہ آمینہ پریشان ہو گئیاں، آکھیا ام ایمن جلدی کر دروازہ بند کر دے، جلدی کر دروازہ بند کر دے۔ نالے سونے نو سینے نہ لایا، نالے رو کے فرماندی نہیں عبداللہ کاش آج تو زندہ ہوندا، عبداللہ آج تو موجود ہوندا۔ دائیاں آپس اندر جھگڑا کر دیاں، ایک دائی آخدی میں لے کے جانا عبداللہ دا بیٹا، دوسری دائی آخدی میں لے کے جانا عبداللہ دا بیٹا، آج تیری وجہ تو میرے لال محمد نو کسے دائی نے تکنا گوارا نہیں کیتا۔ چل کوئی گل نہیں ہے، میں آپ ہی اپنے محمد نو پال لواں گی، میں آپ ہی اپنے محمد نو سام لواں گی۔ وہ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، جدو ساریاں دائیاں مکے وچوں بچے لے کے واپس چلیاں گئیاں، آخر اندر حلیمہ سعدیہ آئیاں نے بڑے بڑے گھراں وچ پتہ کیتا، جواب ملیا حلیمہ بچہ کوئی نہیں، ساڈا بچہ فلاں دائی لے گئی ہے، ساڈا بچہ فلاں دائی لے گئی ہے۔ حلیمہ چل دیاں جدو سرکار دے دروازے آئیے، جدو وضوحا دے مکھڑے والے دے دروازے آئیے، واللیل دیاں زلفاں والے دے دروازے آئیے، دروازے تے دستک دیتی ہے۔ آمینہ فرما دنی ام ایمن جلدی کر دروازہ کھول دے، ہو سکتا ہے کسی دائی نو میرے محمد تے ترس ہی آ گیا ہوئے، کسی دائی دا دل نرم ہو گیا ہوئے۔ ادھر دروازہ کھولے آؤ، ویکھیا حلیمہ سعدیہ نے۔ آمینہ فرما دنی حلیمہ شاید تینوں پتہ نہیں ہے اے جڑا بچہ میری گود اندر ہے اے دا باپ دنیا تو ٹر گیا ہے، اے دا والد ہے کوئی نہ۔ ساریاں دائیاں چھڑ کے چلیاں گئیاں نے۔ حلیمہ جے تینوں پتہ ہوندا تو کدے بھی میرے دروازے نہ چڑھ دی، تو کدے بھی میرے دروازے تے دستک نہ دیندی۔ حلیمہ جا چلی جاؤ جتھے باقی دائیاں چلیاں گئیاں نے، میں آپ ہی اپنے لال نو پال لواں گی، میں آپ ہی اپنے لال نو سانب لواں گی، میں آپ ہی اپنے محمد نو کھڑا لواں گی، میں آپ ہی ترنا سکھا لواں گی۔ حلیمہ جا چلی جاؤ، آکھے آمینہ غم نہ کر، میں تیرا پتر چھڑ کے نہیں جاندی، میں تیرا لال لے کے جاواں گی، لحاظ اپنے بچے دا دیدار کرا دے۔ ہنج کر کے نبی پاک دا دیدار کیتا وے۔ حلیمہ سعدیہ نے تکیا میرے مصطفیٰ نو، حلیمہ خاموش ہو گئیاں، حیران ہو گئیاں۔ آمینہ فرماندے نے حلیمہ سوچ دی ہوئے گی لے جاواں یا چھڑ جاواں، اینوں لے جان نال کنے پیسے ملنے نے، اینوں لے جان نال کنیاں دولتاں ملنیاں نے۔ نی حلیمہ لے جا میرے لال محمد نو لے جاؤ، میرے کو پیسے تے دولتاں کوئی نہیں، پر میں محمد دی ماں تیرے حق اندر دعا کران گی، اللہ بڑیاں برکتاں پائے گا، اللہ بڑا فضل کرے گا۔ حلیمہ سعدیہ نے میرے سوڑے مصطفیٰ نو اٹھایا ہے، انج کر کے لے کے چلیاں نے۔ جدو دروازے دے قریب پہنچیاں، آمینہ فرماندی نے حلیمہ ایک بار واپس آویں۔ حلیمہ سعدیہ واپس آئیاں، پھر چکے اپنے مصطفیٰ نو راج کے سینے نہ لائے، متھے بوسا کیتا ہے۔ آکھیا حلیمہ ایک گل دا خیال رکھی، میرا محمد کلا کلا ہی، ادا باپ دنیا تو ٹر گیا، میری دنیا تے میرا پتر ہے۔ حلیمہ سعدیہ میرے محمد نو دھوپ بھی نہ لگن دیوی، میرے محمد نو بھوک بھی نہ لگن دیوی۔ نہیں حلیمہ ہو سکتا ہے میں جلدی تیرے گھر نہ آ سکا، اگر بہتی دیر ہو جاوے تو آپ ہی میرا پتر لے آویں۔ جن عورتاں دے سرتاج دنیا تو رخصت ہو جاوے وہ بہتا بازار اندر نہیں جایا کر دیاں،
وہ بہتا بازار اندر نہیں پھریا کردیاں حلیمہ میں بڑی اداس ہو جانی ہوں اپنے محمد دے بغیر بہتی دیر نہ لاوی جلدی میرے لال نو لے آوی حلیمہ سعدیہ نے اٹھایا ہے نبی پاک نو لے کے تریاں نے او دے خیمے دے اندر حلیمہ دا بیٹا رو رہے ہے حارثاں دے حلیمہ جلدی آ اے تیرا پتر رو رہے آوے فرماندیاں نے میرے خامر میں اپنے بیٹے نو کی پلاواں میرے وجود وچ دودھی کوئی نہیں میں اپنے عبداللہ نو اپنے بیٹے نو کی پلاواں جڑا حلیمہ سعدیہ دا بیٹا سی او دا نام سی عبداللہ میں انہوں کی پلاواں میرے تے وجود دودھی کوئی نہیں سارے دن دی تھکی یکی کچھ کھادا نہیں کچھ پیتا نہیں جلدی واپس ٹورے آئیاں کتے دیر نہ ہو جائے تے میں ہوں عبداللہ نو کی پلاواں فرمایا میں حلیمہ سعدیہ فرماندی رہی میں جدو خیمے اندر گئی اپنے بیٹے نو اٹھایا بڑی بے تابی ہوئی میرے پتر نو بھوک لگی بیٹا روندا ہوئے تے ماں کو صبر ہے اور رونا تے دور دی بات ہے کدے اسی شام گھر جائیے نا متھے وٹ ہوئے تے چنگا ہس کے ماں نو نہ بلائیے تھوڑی جی چہرے تے پریشانی ہوئے اسی جا کے کمرے چ پاویں ہستے رہ جائیے پر ساری رات پھر ماں نو چین ملدا سوچدی رہ جاندی ہے پتہ نہیں اج میرا پتر کیوں پریشان پتہ نہیں اج میرا بیٹا کیوں دکھی ایویں بہانے نال آ کے ویکھے گی پتر کھانا تے نہیں کھانا پانی تے نہیں پینا کیویں بیٹا ستا نہیں اصل ماں پتر دا چہرہ ویکھدی ہے میرا بیٹا پریشان کیوں ہے تے ایتھے پتر رو رہے ہے حلیمہ فرماندی نے میرے تے وجود وچ دودھی کوئی نہیں مینوں تے بڑی آپ بھوک تے پیاس لگی سی فرماندی نے تھوڑی دیر بعد نا نبی پاک صلی اللہ علیہ وسلم رون لگے جدو محبوب دی آواز آئی نا تے میرے خیال آیا ہنے تے آمینہ نے کہا سی حلیمہ میرے محمد نو دھوپ بھی نہ لگن دیں میرے لال نو بھوک بھی نہ لگن دیں فوراً دودھ پلا دیں فوراً دا خیال کری فرماندیاں نے میں سوچیا حدیث دی الفاظ نے میں سوچیا بھی اے بچہ جڑا آیا ہے اے شاید میرے واسطے باعث برکت بن جائے نبی پاک نے اٹھا کے اپنی گود وچ لٹایا جدو گود وچ لٹایا نا فرماندیاں نے سونے نو میں گود وچ لٹایا آپ دا چہرہ مبارک میرے جسم نہ لگیا اللہ نے دودھ دا انتظام فرمایا ماں جی فرماندیاں نے میری بھوک بھی مٹ گئی میری پیاس بھی مک گئی تے میں جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھا کے دودھ پلایا فرماندیاں نے میرے پتر عبداللہ نے بھی رج کے پیتا میرے محمد نے بھی رج کے صلی اللہ علیہ وسلم فرماندی نے میں ادو سمجھ گئی بچہ بڑیاں برکتاں والا ہے بچہ بڑیاں رحمتاں والا ہے حارث نو آکھیا چل بھی چلیے حارث سواری تے سوار ہو گیا آپ بیٹھ گئیاں فرماندیاں نے میرا خامد اگے سی میں نبی پاک نے گود وچ بٹھایا لٹایا تے پیچھے ساں سواری نو بڑیاں اڈیاں ماریاں پر سواری نے قدم نہیں چکیا ہلی نہیں تری نہیں اسی آکھیا لگدا ہے سواری کوئی بہتی تھک گئی ہے پہلے ہی بڑی کمزور سی تے ہن تھک گئی ہے تے میں کیا حارث نہیں مینوں تے کوئی ہور گل لگدی ہے انج کر کھاں بھلا اے جڑا بچہ میری گود وچ ہے مینوں انج لگدا ہے جویں اس بچے نو تیری کانڈ ہو رہی ہے جویں اس بچے نو تیری کانڈ ہو رہی ہے انج کر اینو چک کے اپنی گود اندر بٹھا جدوں محبوب نو گود اندر بٹھایا حلیمہ فرماندیاں نے میرے خامد نے اس سواری دی مہار مصطفیٰ دے ہتھاں نال لائی سواری نان سٹاپ ہو گئی نہ اڈی مارنی پئی نہ سوٹی مارنی پئی او دیاں سواری دیاں بیماریاں بھی مک گئیاں بھوکاں بھی مک گئیاں فرماندیاں نے چلدیاں جدوں او سہیلیاں کول گزریاں انہاں ویکھیا انہاں کہ حلیمہ بڑی کمال ہے چلو سواری تے چنگی لب گئی فرمایا سواری نہیں اللہ نے سوار چنگا دے چھڑے اللہ نے سوار بہترین دیتا ہے فرمایا گھر وچ گئی ہاں مینوں بڑی فکر سی بھی چل گھر وچ کوئی چاہ چو بنان نو دودھ بھی کوئی نہیں ہونا بکریاں تے واڑے چ بند کر کے گئی ساں جدوں گھر گئی اللہ نے بکریاں تے ایسا فضل فرمایا میرا گھر دودھ ہو گیا اور اس رات پورے بنو سعد قبیلے وچ کسے گھر وچ دودھ نہیں سی سوائے حلیمہ سعدیہ دے اور پتہ ہے جدوں بکریاں چران واسطے جاندے نے نا کوئی بکریاں چران والا جاندا ہے تو او بکریاں نو ادھروں ولدا ہے سوٹی نہ اے بکری ایسی شے ہوندی ہے اے دے علامے ہی بڑے ہوندے جنہاں رکھیاں نے گھر وچ ایک ادھی رکھی انہاں نوں پتہ ہوئے گا ایویں گانا پئی جاندیاں نے دی وجہ اے نہ کرما والیاں تسی سونا لیا کے اگے رکھ دیو انہاں گوانڈیاں دی فصل وچ پینا سیدھے پاسے نہیں جانا ہوندا بہت ستاوندیاں نے خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی بکریاں چاردے سن وہ بھی چاردے سن دوجے بھی تے انج ہونا انہاں بکریاں ولدیاں تھک جانا محبوب نے اگے ٹرنا بکریاں نے مصطفیٰ دے پیچھے ٹرنا
تے گھر جدوں شام آنا نبی پاک دیاں بکریاں رجیاں ہونیاں انہاں دیاں بھکھیاں ہونیاں تے دوجیاں بچیاں نوں ماواں کٹدیاں سن ماردیاں سن اوتھے بکریاں لے کے جایا کرو جتھے حلیمہ سعدیہ دا پتر لے کے جاندا ہے وہ کہندے سن نہ وہ کھاندیاں نے نہ پیندیاں نے بس رجدیاں ہی جاندیاں وہ محبوب دا دیدار کردیاں نے تے جتھے جتھے پیر اوتھے اوتھے حلیمہ کی فرمانی بانکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر بانکیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے خیر دی چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے خیر دی کالی کملی اوڑھ کے ہاں کالی کملی اوڑھ کے مکھڑا اپنا لکا لیا کر کالی کملی اوڑھ کے ہاں کالی کملی اوڑھ کے مکھڑا اپنا لکا لیا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر سونا اے من مونا اے چن بھی تیرا کھڈونا اے سونا اے من مونا اے چن بھی تیرا کھڈونا اے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر ماں سوہنی نو سرما پام دی نالے اے فرمام دی ماں سوہنی نو سرما پام دی نالے اے فرمام دی ماں زاغ دے نینا والیا ماں زاغ دے نینا والیا ماں زاغ دے نینا والیا اینا کجلا نہ پایا کر ماں زاغ دے نینا والیا اینا کجلا نہ پایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر یہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دا موضوع واقعہ امام کائنات صلی اللہ علیہ وسلم جدو اس کائنات اندر آئے آپ دے والد محترم دنیا تو رخصت ہو چکے سن لیکن اللہ نے آپ نو باعث برکت باعث رحمت بنایا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر